سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا صدق اللہ العظیم۔ اللہ نے زینت بخشی ہے، اللہ نے زینت بخشی ہے، افلاک کو روشن تاروں سے۔ اللہ نے زینت بخشی ہے، افلاک کو روشن تاروں سے۔ اسلام نے رونق پائی ہے، محبوب خدا کے پیاروں سے۔ ہوتے ہیں خفا سن کر پوچھو تو ذرا اغیاروں سے۔ تعریف صحابہ ثابت ہے قرآن کے 30 ہی پاروں سے۔ صدق اللہ العظیم۔ حمد و ثنا دلائی کی بریائی اور بڑھائی دلائی اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ بے شمار الگن لا تعداد آسمانت چمکنے والے ستاریاں دی تعداد نالوں زیادہ اور بدلاں چو برسنے والی بارش کے قطرات نالوں بھی زیادہ، بلکہ بلند و بالا پہاڑاں دے سنگرات نالوں بھی زیادہ درود و سلام ہو امام الانبیاء، اشرف الانبیاء، امام المرسلین، خاتم النبیین، رحمت للعالمین، سید الاولین والآخرین
میرے اور آپ کے پیر و مرشد، میرے اور آپ کے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تھی، اور ہزارہ اللہ پاک دی رحمتاں دا نزول ہو تمام آل رسول، اہل بیت، تمام صحابہ کرام، اولیاء کرام، مفسرین کرام، محدثین کرام، اللہ جس جس مقام تے آرام فرما رہے نے، اللہ مزید انہاں دے درجات نو بلند فرما۔ اے اللہ، ایسے پرفتن دور دے اندر اس وقت جو گھرانوں چھڈ کے تیرے گھر وچ آ گئے نے، اللہ انہاں دیاں بھی ہر جائز خواہشات، دعاواں، التجاواں اللہ قبول و منظور فرمائے۔ تو حضرات گرامی، اس تو پچھلے خطبات کے اندر بھی امام کائنات علیہ الصلوۃ والسلام دے جانثار صحابہ کرام، انہاں دی عظمت، انہاں دا مقام، انہاں دی شان، انہاں دا ایمان تس حضرات دے سامنے اللہ دے قرآن دی روشنی دے اندر بیان ہو رہا ہے۔ اللہ تو دعا بھی کریا کرو اللہ، کیونکہ دین ساڈے تک صحابہ دی محنت نال پہنچیا ہے، یہ ساڈا حق بنتا ہے کہ اسی انہاں نو یاد رکھیے کہ کیسے پروانے سن میرے آقا علیہ الصلوۃ والسلام دے، اور اج انہاں پروانیاں دے اوتے تنقید کرنے والے تنقید کر رہے ہیں، لیکن یاد رکھو انہاں دی تنقید نال صحابہ دی عظمت وچ کوئی فرق نہیں آ سکتا، کیونکہ جنہ دی عظمت عرش والا رحمان بیان کرے، ساری دنیا انہاں دی عظمت نہ بیان کرے تو انہاں دی عظمت دے وچ کمی آ سکتی نہیں آ سکتی۔ حضرات، دنیا دے اندر بھی اگر کوئی بندہ اپنی صحبت ایسے بندیاں دے نال اختیار کردا ہے جڑے برے نے، وہ تے برائی دے اثرات ہو جان گے۔ اگر کوئی اپنی محفل نیکا لوکاں دے نال رکھدا ہے، وہ دے ضرور اثرات وہ تے ہو جان گے۔ اسی طرح ہی صحابہ کرام نے، وہ جنہ دی ساری زندگی انہاں من دھن تن سب کچھ قربان کر دیتا، انہاں دی ایمان دیاں کیا باتاں، ایسا کھرا، ایسا سچا خالق کائنات نے فرمایا ہے، فرمایا لوگو تسی بھی یہو جہا ایمان اگر تسی بنا لو جویں میرے نبی دے صحابہ دا بھی ایمان سی، تے میں رب ضمانت دینا تسی ہدایت یافتہ ہو جاؤ گے۔ معلوم ہویا صحابہ اکرام دا ایمان کھرا، سچا، ظاہر بھی پاک، باطن بھی پاک، اور رنگ چڑھیا ہوئے۔ دیکھو نا، اگر یہ بات کہی جائے کہ جناب 3 رہ گئے سن، باقی ساری اتوں تو ایمان لے آندا سی، وہ میرے بھائی میرے آقا علیہ الصلوۃ والسلام دی یہ توہین ہے۔ اور آج ایک استاد ہے نا، وہ بھی کلاس فیل ہو جائے تے سارے کہندے نے یار استاد ہی ہو جہا ہونا ہے کہ کلاس ساری فیل ہو گئی۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی صحبت دا اثر اس موقع تے یاد آیا۔ شیخ سعدی رحمت اللہ علیہ اپنی حکایات دے اندر ایک بات بیان کرتے ہیں صحبت دے اثر دے متعلق۔ فرماندے نے ایک دن مٹی نو اٹھایا تے مٹی دے وچوں خوشبو آ رہی ہے، تے مٹی نو مخاطب ہو کے پتہ کی آندے نے، اے مٹی اج تیرے وچوں بڑی بینی بینی خوشبو بھی آوندی آ، تے مٹی بزبان حال بیان کر رہی ہے، سادی میں ہے تے مٹی،
تے سادی نے اپنی حکایت میں درج کیتا ہے بگفت من گلے نا چیز بودم بگفت من گلے نا چیز بودم ولیکن مدت گلو نشستم جمال ہم نشی من در اثر کرد ولیکن من ہما خاکم کے ہستم سادی میں ہے مٹی پیروں سے آنے والی لیکن جڑیاں تینوں خوشبوواں پہ آؤندیاں نے نا میں ایک پھول دے کول پئی رہی ہاں پھول دا بوٹا سی نا تے جناب ٹہنی چک گئی تے پھول مٹی دے اوتے پہ آ رہا ہے تے کیا کہ میں پھول دے کول پئی رہی ہاں اس پھول دے اثرات میرے اندر بھی سماعت کر گئے نے اثرات کر گئے اس وجہ تو میرے اندر خوشبو پیدا ہو گئی ویکھن تے میں ہے مٹی ولیکن من ہما خاکم کے ہستم ہے تے میں مٹیاں لیکن ایک پھول دے نال رہی ہوں تے میرے اندر بھی خوشبو پیدا ہو گئی. اور دوستو ذرا غور کرو نا جنہ صحابہ کرام دیاں اے راتاں بھی آقا دے نال گزریاں کون جڑے آقا علیہ الصلوۃ والسلام دے تربیت یافتہ ہون او صحابہ جڑے چلدے زمین تے نے آسمان تو قرآن پیا بن رہا ہے اگر وہ تلوار چلا رہے نے اللہ دا قرآن بن رہا ہے جے وہ نماز پڑھ رہے نے تے اللہ دا قرآن بن رہا ہے. اللہ نے انہاں دی ایک ایک ادا نوٹ کر دیتا ہے اپنے قرآن پاک دے اندر بلکہ ایمان ایسا کھرا تے سچا. دیکھو صحابہ نے ایمان قبول کیتا تے پھر مقام ملیا نا ایمان دی وجہ نال ایمان دی کیونکہ ابو جہل بھی کیوں بھائی مکے دا ہی سی نا ابو جہل بھی سی نا انہوں مقام کیوں نہیں ملیا اس واسطے کہ وہ ایمان انہیں قبول نہیں کیتا تے صحابہ نے ایمان لے آندا تے صحابہ نو عظمت کدے نہ ملی ایمان دی برکت نال. لیکن رب ذوالجلال نے کمال کر دیتی عظمت صحابہ بیان کر دی. اللہ پاک فرماندے نے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ عرش والے رب نے انہاں صحابہ دے واسطے ایمان نو پسند کر لیا وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الرَّاشِدُونَ. اللہ کریم فرماندے نے دنیا دے لوگوں ذرا تھوڑی جی توجہ کرنی ہے ایمان لے آندا ایمان لے آئے تے جناب رب نے عظمتاں دتیاں لیکن اللہ فرماندے نے ایمان بھی ایہو جہا پھر کھڑا ہویا کہ اسی انہاں دے دلاں وچ رکھ کے تے ایمان نو خوبصورت بنایا. حالانکہ ایمان دی وجہ نال صحابہ نو عظمت ملی لیکن اللہ پاک نے کی فرمایا ایمان نو انہاں دے دلاں وچ رکھ کے تے اسی سونا کر دتا. اللہ اکبر اللہ اکبر کمال دی اللہ پاک نے عظمت بیان فرمائی. اور ایسے واسطے تے میں کیا کرنا ہے کہ جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے بن گئے جنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال آ گئے اللہ پاک نے صفتاں بیان فرمایا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ فرماندے نے میں انہاں تے راضی ہویا. اللہ اکبر اللہ اکبر. تے میں اے بات کیوں نہ کہاں او جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے کہو سبحان اللہ جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے او جنتاں دے اونا لئی اعلان ہو گئے. جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے جیڑے جیڑے آقا دے اللہ پاک نے ایویں تے نہیں فرما دیتا فَإِنْ آمَنُوا
بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ او دنیا دے لوگو جے تہاڈا ایمان میرے نبی دے صحابہ جیسا ہو گیا تے پھر میں ضمانت دے رہا ہے کہ تہاڈے واسطے تسی ہدایت یافتہ ہو جاؤ گے اور تانوں بھی مقام مل جائے گا۔ تے صحابہ اکرام آقا علیہ الصلوۃ والسلام دے نال جڑ گئے تے شمال رب نے انہاں واسطے راضی ہون دا اعلان کر دیتا کہ رضی اللہ عنہم و رضوا عنہ۔ میں پھر کیوں نہ یہ بات کہاں، او جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے، جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے۔ ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، سعد فی الجنہ، سعید فی الجنہ، عبد الرحمن بن عوف فی الجنہ۔ اے جنتاں دے اعلان ہو رہے نے۔ ابو بکر پیارے گھر بار لوٹایا ہے، یہ ایویں تے مقام نہیں نہ مل گئے، انہاں تن من دھن قربان کیتا ہے۔ ابو بکر پیارے گھر بار لوٹایا ہے تے عمر نے آقا دا چامان ودایا ہے، یا عمر نے آقا دا چامان ودایا ہے۔ عثمان تے علی قربان ہو گئے، جیڑے جیڑے آقا دے، جیڑے جیڑے آقا دے، بولو ذرا، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے، او جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے۔ جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے، اللہ دی سو وقت دے امام ہو گئے۔ اے جناب صحابہ کرام، ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ اے بھی تے نبی دے پروانے نے نال حضرت عمار دی زندگی ویکھنا، حضرت خبیب دی زندگی دیکھنا، حضرت خباب دی زندگی ویکھنا۔ میں اس واسطے کیا کرنا ہے، اوے عمار تے خبیب ویکھو دتیاں قربانیاں۔ یہ جناب وہ نبی دے پروانے نے عمار تے خبیب دیکھو دتیاں قربانیاں، او دین اتوں واریاں نے انہاں نے جوانیاں، دین اتوں واریاں نے انہاں نے جوانیاں۔ راضی ہونا اتے رحمان ہو گئے، بڑے مٹھے ہو، راضی ہونا اتے رحمان ہو گئے، او جڑے جڑے آقا دے غلام ہو گئے، او جڑے جڑے آقا دے غلام ہو گئے، اللہ دی سو وقت دے امام ہو گئے۔ آ دیکھنا غور پروانے، آقا دے دیوانے آنے جانا کے میں واریاں، آقا دے دیوانے آنے جانا کے میں واریاں، او چمڑی لوالی پر ہمتاں نہیں ہاریاں، چمڑی لوالی پر ہمتاں نہیں ہاریاں۔ کافر بھی ویکھ کے حیران ہو گئے، اور تسی یہ گل کہندے ہو تے پھر گئے سنو تو ایمان لیاندا سی، پر رب ذوالجلال دی قسم اب حضرت بلال نو کیویں مارا پیندیاں نے۔ ابو بکر صدیق فرماندے نے اے بلال ہولی پڑھ لا، فرمایا اے ابو بکر ہولی پڑھن دا مزہ ہی کوئی نہیں ہوندا، اینیاں ماراں پہ رہیاں نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ تو میرے بھائیو آؤ ذرا اللہ دے قرآن وال، اللہ پاک نے فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا
وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم مِّنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ۔ توجہ فرمانا، اللہ کریم فرما رہے ہیں کنتم علی شفا حفرۃ من النار فانقذکم، تہاڈا حال اے سی تسی اگ دے کنارے دے اتے کھلوتے ہوئے سو تے قریب سی تسی اگ دے وچ گر جاندے۔ وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُم، کنے بچایا؟ اللہ فرماندے نے اساں تانوں جہنم دی اگ تو بچا لیا۔ كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ۔ کیونکہ ذرا دلیل پیش کرن لگا ہے، توجہ کریں گا دلیل دی سمجھ آئے گی، کیونکہ کہندے نے جناب باقی تین نہیں رہ گئے۔ اونا میرے بھائی ذرا قرآن وال ویکھ، اللہ کی فرماندے نے وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ، تسی سارے جہنم دی اگ دے کنارے دے ہوتے کھلوتے سو۔ کیوں کہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو پہلے رب دا قرآن کہہ رہے ہیں نا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، مومنوں تواڈے ہوتے رب نے بڑا احسان کیتا کہ تواڈے واسطے رہبر و رہنما دا انتخاب کیتا، تے تواڈی حالت پتہ کی سی؟ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، تسی گمراہی دے اندر یعنی گمراہی دے اندر بالکل گڑے ہوئے سو، شرک عام، بدعت عام، خرافات عام، رسومات عام، یعنی ہر قسم دی برائی عروج تے اللہ پاک نے تواڈے تے احسان فرمایا، تانوں پیر تے رہبر تے رہنما محمد مصطفیٰ عطا فرما دیتا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اگر ہن ایتھوں اے کیا جائے کہ نہیں پانجی پاک نے باقی کوئی نہیں، میرے بھائی اللہ پاک کی فرماندے نے وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ، تو سارے جڑے نا جہنم دی اگ دے کنارے تے سو۔ ہن حضرت علی رضی اللہ تعالیٰ بچپن میں اسلام قبول کیتا ہے، چھوٹے سن نا تے این فطرت تے سن، تے جیڑا بچہ پیدا ہوندا وہ اسلام دی فطرت تے پیدا ہوندا ہے۔ اے دا مطلب یہ ہے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ نو جہنم دے کنارے تے نہیں سن، کیونکہ بچے سن نا، وہ فطرت اسلام تے سن۔ اس تو بعد آ جاؤ حضرت فاطمہ الزہرا، میرے نبی دے نواسے حضرت حسن حضرت حسین پیدا ہوئے تے اسلام دے دور وچ ہوئے، اسلام دے یعنی اسلام وچ پیدا ہوئے۔ اور پھر انہاں تو علاوہ اور مراد کی ہے؟ ایک قرآن دی آیت جیڑی ہے نا، اس تو مراد پھر ہور کون ہو سکتا ہے؟ وہ صحابہ نے، صحابہ نے جنہاں دے متعلق اللہ کریم فرماندے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ، اللہ مومنہ تے راضی ہو گئے نے۔ اللہ اکبر۔ انہوں دا کردار اور انہوں دا یعنی سیرت، انہوں دے اعمال، انہوں دے افعال، انہوں دے اخلاق، اور ایسے اخلاق میرے آقا علیہ السلام نے تربیت ایسی کی تھی۔ میرے بھائی ذرا توجہ فرمانا کہ صحابہ اکرام دے اندر آپس دے اندر محبت بھی ہے، دشمن دے نال بڑے گرم نے تے آپس نال بڑے نرم نے، تے جدوں آ جاندی نا بات غیرت والی، اللہ اکبر۔ اللہ پاک نے ہمیں نہیں فرمایا کہ میرے صحابہ جس طرح سے میرے نبی دے صحابہ دا ایمان ہے ذرا انج دا ایمان بنا لو۔ آج اسی بھی اپنے آپ نو ایماندار کہونے ہاں تے نال جناب بے نماز بھی ہاں، ادھر جناب ایمان والے بھی کہلاؤنے ہاں تے جناب درباراں تے جا کے سجدے بھی کرنے ہاں، ادھر ایمان والے بھی کہلاؤنے ہاں، ادھر جناب کتے حجر و شجر دے سامنے سجدے بھی پہ کرنے ہاں،
ادھر ایمان والے بھی کہلاؤنے ادھر قبراں دے اگے بھی پچھانیاں جھکائی پھرنے ادھر جناب ایمان والے بھی کہلاؤنے ادھر جناب کی ہے جانوراں دے سامنے بھی سجدے ہو رہے نے نا بے بھائی اللہ کریم فرماندے نے میرے نبی دے صحابہ اگر انہاں ایمان لے آندا ہے او توحید دے پکے بن گئے وہ اپنے رب نال انہاں تعلق قائم کر دیتا انہاں دی سیرت بھی اعلیٰ ہو گئی انہاں دا کردار بھی اعلیٰ ہو گیا انہاں دا گفتار بھی اعلیٰ ہو گیا انہاں دا اخلاق بھی اعلیٰ ہو گیا نوجوانوں ذرا توجہ کرو نا اس تو چند دن پہلے تسی جناب موٹر وے دا واقعہ بھی سنیا ہوئے گا نا یہ جناب عورت پیٹرول مک گیا ہے وہ تلاش ویچے کہ میرے پیٹرول مل جائے لیکن وہ دے نال کی حشر ہویا تے جناب یہ معاشرہ کیڑا جی اسی مسلماناں دا معاشرہ ہے آزرا میں تینوں مثال دیواں اے میرے نبی دے صحابہ دا ایمان ویکھنا ادھر صحابہ گئے نے جہاد کرنے واسطے اے جہاد کردیاں اے حاتم طائی دی بیٹی گرفتار ہو گئی ہے اور حاتم طائی دا بیٹا اے جناب وہ تو فرار ہو گیا ہے ملک شام دی اندر پہنچ گیا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے ایک قیدی پیش کیتے گئے نے تے اے بچی بھی آئی ہے قیدی حاتم طائی دی بیٹی ہے حاتم طائی دی بیٹی میرے آقا علیہ السلام نے فرمایا آ میری چادر اے دے سر دے ہوتے دے دیو آقا جی یہ تے غیر مسلم ہے یہ تے مشرکہ ہے یہ دا اسلام نہ تعلق کوئی نہیں فرمایا اس گل نو چھڑ دیو کسے دی تھی بہن بیٹی تے ضرور ہے نا اللہ پاک نے ایسا رہبر دیتا جیڑا بڑائی غیرت مند تے پھر صحابہ تیار ہوئے تے ایہو جے غیرت مند میرے آقا علیہ السلام فرماندے نے اے حاتم طائی دی بیٹی مینوں اینا دس تیرے دل دی تمنا کی ہے انہیں آکھیا جی نہ میں تے غلامی پسند کرنی نہ میں غلامی پسند کرنی نہ میں کسے نال نکاح پسند کرنی یعنی جدو ہن یعنی لڑائی دے وچ مال غنیمت وچ آوندا تے پھر تقسیم ہو جاندا نا مال انہیں اپنی خواہش دا اظہار کیتا ہے فرمایا اے محمد صلی اللہ علیہ وسلم میں نہ تے غلام بننا چاہنی تے نہ میں کسے نال نکاح کرنا چاہنی فرمایا پھر تسی دسو تہاڈی خواہش کیا فرمایا جی مینوں میرے بھرا دے کول بھیج دیو میرے آقا علیہ السلام نے انی گل سنی آپ نے اپنے نوجوان صحابہ جڑے بھرپور جوانی دی اندر سن انہاں دی ڈیوٹی لا دیتی فلاں ابن فلاں فلاں ابن فلاں فلاں ابن کھڑے ہو جاؤ اس بچی نو نا اے دے بھائی دے کول چھڈ کے آؤ اللہ اکبر رات دے اندھیریاں وچ سفر ہو رہا ہے دن دے روشنیاں دی اندر سفر ہو رہا ہے پیدل سفر ہو رہا ہے سواری تے سفر ہو رہا ہے صحابہ جتے نماز دا ٹائم ہوندا اللہ دا ذکر کردے نے نماز پڑھدے نے تے فرماندے نے بی بی جدھر نو جانا ہوے ادھر نو مٹی سڑدی جاویں روڑا سڑدی جائیں اسی ادھر نو ٹرے جاواں گے تو ساڈے نال نال ٹردی آویں اللہ اکبر جس وقت اے جناب پائی نو پتہ چلیا پائی نزدیک آ گیا ہے خیمہ لگا ہویا ہے انہیں ویکھیا مٹی اڑدی آ رہی ہے کوئی آ رہا ہے ویکھو تے صحیح کون آ گیا ہے دیکھن والے نے دسیا کہ جناب تہاڈی بہن آ رہی ہے نال کون نے محمد دے غلام نے صلی اللہ علیہ وسلم تلوار میان وچوں نکال کر کے کھلو گیا ہے فرمایا بہن پہنچ گئی ہے جی ہاں فرمایا مینوں پہلے اے دس ایک گبرو جوان تیرے نال راتاں نو سفر کردے رہے مینوں دس تیرے نال کوئی نہ سلوک غلط سلوک تے نہیں کیتا اے بہن کہن لگی ویرا ذرا جے پوچھنا ہی چاہنا ہے نا تے میرے کولوں پوچھ اے نبی دے پروانیاں دا اخلاق کیسا سی اللہ اکبر فرمان لگیاں اے میرے ویر ذرا ویکھتے صحیح نا اللہ پاک نے ایویں تے قرآن دے زینت نہیں بنا دیتے رب ذوالجلال فرمان نے اذا جاء
अनसरुल्लाहि वल फतहु व रअयतन नासा यदखुलूना फी दीनिल्लाहि अफवाजा। फरमाया सोने जो तेन फतह असी अता करांगे ना तो फिर तेन परवाने जेड़े मिलने फौज दर फौज, गरोह दर। तो जेड़ा बंदा कहता है कि सिर्फ 3 रह गए, तो अल्लाह का कुरान की कहता है फौज दर फौज, गरोह दर गरोह। अल्लाह अकबर अल्लाह अकबर। तो मेरे भाई अर्ज कर रहे हैं, वीर सामने खलोता है, भैन सामने खलोती है, ते पता की आंदी है, सुन वे वीरा, सुन वे वीरा आ जेड़े वांग फकीरा, सुन वे वीरा आ जेड़े वांग फकीरा, ए नाल नी मेरे आए पैरी चपलां ए खजी वालियां, पैरी चपलां ए खजी वालियां, ते टाट गलां विच पाए ए वीरा लै आए नी मैनू, ए ते एडे भोले भाले अख चुक के इन्हां वेख्या नाई, ए ते एडे कर्मा वाले विच सफर दे ए जनाब गैर मुस्लिम औरत, गैर औरत नबी दे सहाबा दियां तारीफां कर रही है, लेकिन अज अपने आप को मुसलमान कहलाउण वाला कहता मैं एक दमाद मनना बाकियां नूं मनदा नहीं, मैं एक बेटी मनना बाकियां नूं मनदा नहीं, मैं सिर्फ 5 नूं मनना बाकी मनदा नहीं। आ गैर दियां जरा सिफारिशां वेख अपने भरा नूं की हिस्ट्री दस रही है, विच सफर दे मैनू ए बुलांदे एडी नाल नरमाई, ए धी भैन समझ के ए बोलन मैनू ते या समझन फिर माई। वीरा जेड़े जवान गबरू तेनू नजर आ रहे नहीं, इन्हां या ते मैनू भैन बना के रखिया है, या धी समझ के रखिया है, ते या जिवें मां दियां इज्जतां करी दियां ने इसे तरह मेरा एहतराम ते मेरी इज्जत करदे आए ने। रात दियां तारीकियां विच सफर कीता है, इन्हां ने अख चुक के भी मेरे वाल तकिया नहीं, विच सफर दे मैनू, विच सफर दे ए मैनू बुलांदे एडी नाल नरमाई, ए धी भैन करके बोलन मैनू ते या समझन फिर माई। वे वीरा इन्हां दियां की तू सिफतां सुनदा, वे वीरा इन्हां दियां क्या तू सिफतां सुनदा, ए वेख इन्हां दा हाला वेखण वाला पीर इन्हां दा, वेखण वाला पीर इन्हां दा, ओ जेदा नाम मुहम्मद आला। ए जे नबी दा सहाबा जिन्होंने वेख करके पता चल जाता है रहबर कैसा है, जिन्होंने पता चल जाता है पीर इन्हां दा कैसा है, जिथों पता चल जाता है इन्हां दी रहनुमाई करने वाला कैसा है, इन्हां पता चल जाता है कि अखलाक इन्हां दे संवारने वाला कैसा है। अल्लाह पाक ने एवें नहीं फरमा देता, रब्बे जुल जलाल फरमाते ने, फरमाए ए मालू माशे तुम, अल्लाह फरमाने जाओ मैं तुहाडे ते राजी हो गया है। बदरी सहाबा अगर सारी जिंदगी तुहाडे कोलों कोई गलती होगी मैं पहले ही मुआफ कर देता। अल्लाह अकबर अल्लाह अकबर। मेरे भाई अगर इन्हां सहाबा दे उत्ते कोई हरफ आया
ਇਹੋ ਤੇ ਈਮਾਨ ਸੱਚਾ ਤੇ ਸੁਥਰਾ ਈਮਾਨ ਤੇ ਸਹਾਬਾ ਦੇ ਕੋਲ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਗਵਾਹੀ ਦੇ ਰਿਹਾ ਹੈ। ਮੈਂ ਤੇਰੀ ਮੰਨਾ ਕਿ ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਦੀ ਮੰਨਾ? ਆ ਜ਼ਰਾ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਸੁਣ। रब्बे ज़ुल जलाल की फरमा रहे ने, फरमाया वल्लज़ीना आमनू वहाजरू वजाहदू फी सबीलिल्लाह वल्लज़ीना अव्व नसरू उलाइका हुमुल मुमिनून हक्का। फरमाया सच्चे ईमान वाले वेखने जे ते मेरे नबी दे सहाबा नू वेख लो। गवाहियां कौन दे रहा है? क्यों जी? अल्लाह पाक ने गवाहियां दित्तियां, ते फिर मैं ये बात क्यों ना कहां? असहाब नबी दे प्यारे ने, असहाब नबी दे प्यारे ने, ओ जिन्ना तन मन दीन तो, जिन्ना तन मन दीन तो वारे ने, ओ जिन्ना तन मन दीन तो वारे ने। असहाबे मुहम्मद दी शान लोगो किवें बयान करां, किवें बयान होवे। ओ ते सारे मोती हीरे ने, आका दियां अखियां दे तारे ने। असहाब नबी दे प्यारे ने, असहाब नबी दे प्यारे ने, जिन्ना तन मन दीन तो वारे ने। ओ सुनो शान बिलाल सहारे दा, जिस साथ नहीं छड़िया प्यारे दा, ओ जिन्ने साथ नहीं छड़िया प्यारे दा। उत्ते पत्थर ते थले अंगियारे ने, असहाब नबी दे प्यारे ने। अल्लाह पाक ने उन्हां दियां सिफतां बयान फरमाइयां ने। मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना माहू अशद्दाउ अलल गुफ़ार रुहमाउ बैनहुम तराहुम रुक्कान सुज्जदन यब्तगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना सीमाहुम फी वजूहिहिम मिन असरि सुजूद। अल्लाह पाक ने किस अंदाज दे नाल सहाबा दे ईमान दियां तारीफां फरमाइयां। अगर सहाबा दे कोई सदाकत दे उत्ते हरफ आया, अर्श वाले ने आप गवाही दी है। आ देख लो, हाफिज इब्ने हजर रहमतुल्लाह अलैह फरमांदे ने कि जे सूरा बकरा दी आयत करीमा है ना, मन ज़ल्लज़ी युक़रिज़ुल्लाह कर्ज़न हसना, कौन है जेड़ा रब नू सोना कर्ज देवे? कौन है जेड़ा रब नू कर्ज देवे? अज आखिए ना यार मसीत बनानी है, थोड़े जे चंदा इकट्ठा कर लीए, ते सारे सोची पे की करना है, इत्थे की देना है, पैसे है कोई नहीं। जरा ये भी सुन लो, ये ईमान वालियां दी खेड जे, जिन्हां दा ईमान जिन्ना मजबूत हुंदा है ना, ओहो जिहा कम हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह। हाफिज इब्ने हजर फरमा रहे ने, हाफिज इब्ने हजर रहमतुल्लाह अलैह फरमांदे ने कि हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला इत्तिफाकिया तौर पे यहूदियां दे मदरसे में चले गए। वेख्या कि मदरसे का जब वड्डा मुफ्ती सी ना, ओदा नाम सी फिनहास, वो तालीम दे रहा है। सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने वेख्या, आप करीब चले गए। आप फरमाते ने, ऐ फिनहास, मैं तेनू दावत देना है, इस्लाम कबूल कर, मुहम्मदुर रसूलुल्लाह नू अपना नबी मान लै। वो सच लैके आए ने, किताब लैके आए ने, तुहाडी इंजील भी गवाहियां देंदी है।
اور تہاڈی تاؤ تے ساریاں کتاباں آسمانی کتاباں گواہیاں دے رہیاں نے تے میں تینوں بھی دعوت دینا ہے تو مسلمان ہو جا. تے اگوں پتہ کی جواب دیندا ہے؟ انہیں آکھیا اللہ راضی ہو جائے گا تو مسلمان ہو جا. یہ دعوت ہو دعوت حق پیش کی. لیکن وہ جواب کی ہے؟ حافظ ابن حجر رحمت اللہ علیہ فرماندے نے جدوں اینی گل کہی نا انہیں آکھیا اسی رب دے محتاج نہیں. استغفر اللہ. کی آکھیا؟ اسی رب دے محتاج نہیں، رب ساڈا محتاج ہے. رب ساڈا محتاج ہے. کیوں بھائی؟ اس واسطے کہ چندہ منگدا ہے. اس واسطے کہ چندہ منگدا ہے. کیونکہ قرآن نے کیا من ذلذی یقرض اللہ قرضا حسنا. اور کون ہے تواڈے وچ رب نو قرض دینا پے جڑا؟ کیوں کہ جیڑا تسی کو مسجد بناؤن واسطے کو مدرسہ چلاؤن واسطے پیسہ دیندے ہو نا او تسی انج سمجھیا کرو کہ اپنا بینک اکاؤنٹ بنایا ہے اودے وچ جمع کرا رہے ہو. اودے وچ جمع کرا رہے ہو. ایتھے تسی جمع کراؤندے نا اے سکیم دے تحت جی میں 5 سالہ اینا ملے گا. لیکن رب ذوالجلال دی قسم اے جڑا اکاؤنٹ جے نا اے دا جڑا منافع ملنا وہ کوئی بندہ حساب لا ہی نہیں سکتا. کیونکہ رب ذوالجلال نے فرمایا بغیر حساب دے اسی عطا کر دیواں گے. اے رب نے بینک دا اکاؤنٹ تواڈے سامنے کھول دیتا ہے. تے اللہ پاک نے فرمایا من ذلذی یقرض اللہ قرضا حسنا. او بندیو آ جاؤ جیڑا مینوں چنگا قرض دین والا ہے آ جاؤ قرض دینا جا اکاؤنٹ وچ جمع کرا لو. کھلا جے بینک اکاؤنٹ وچ جمع کرا لو. تے حضرت ابوبکر صدیق نے دعوت پیش کی تے نے آکھا جی ویکھو قرآن کی کہہ رہا ہے پھر محتاج اسیاں کہ رب ہے کیونکہ رب کہندا مینوں قرضہ دیو. حضرت ابوبکر صدیق دے اندر ایمان سی نا ایمان نے جوش ماریا ہے. غیرت نے گوارا نہیں کیتی کہ میرے رب دی توہین کیتی ہے. منہ دے اوتے رکھ کے تماچا ماریا ہے. جتنی کلاس لگی ہوئی ہے ساری حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پہ گئی. تے ہن فنحاس کہندا ہے نا کچھ نہ کہو اسی جزی عدالت وچ جانا ہے نا اوتھے جڑا تماچا لگنا ہے ایدی صداقت ایدی صداقت مٹی وچ مل جانی ہے خاک وچ مل جانی ہے. اس واسطے اینو ایتھے کچھ نہ کہو نبی دی عدالت وچ چلیے کیونکہ خیر نو بھی پتہ ہے کہ نبی دی عدالت دے اندر ہونا ہے تے عدل ہی ہونا ہے. اوتھے اپنے پرائے دا کوئی خیال نہیں. اے تے جناب کٹھے ہو کر کے آ گئے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عدالت لگی ہوئی ہے. فرمایا اے محمد صلی اللہ علیہ وسلم اے ساڈا مقدمہ ہے. حقیقت ہے وے کہ ابو بکر نے ساڈے شیخ الحدیث تے فلان جو بھی بڑا عہدہ سی نا یعنی معلم بڑا معلم جیڑا سی فنحاس دا نام انہیں ساڈے عالم دے منہ دے اوتے تماچا ماریا ہے. تے اسی بدلہ لینا چاہنے ہیں اسی معافی نہیں بدلہ لینا ہے. تماچے دا بدلہ تماچا ہی مارنا ہے. میرے آقا علیہ السلام فرماندے نے ابو بکر اے کی آندے نے؟ فرمایا کہ یا رسول اللہ میں ماریا ہے. میں کدوں انکار کرنا ہے میں ماریا ہے. فرمایا کیوں ماریا ہے؟ اللہ دے محبوب جی اینا میرے رب دی توہین کیتی. اینا کیا رب محتاج ہے تے اسی غنیاں تے میرے ایمان نے گوارا نہ کیتا میں منہ دے اوتے تماچا ماریا. تے انہاں جناب جنی مجلس آئی نا انہاں کیا نہیں جی ابو بکر نے جھوٹ بولے ہے اسی یہ گل کہی نہیں اسی تے بدلہ لینا ہے. میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا ابو بکر تینوں پتہ ہے نا عدالت کے دی ہے اے محمد دی عدالت ہے. ایتھے تے میری بیٹی دا بھی فیصلہ آ جائے تا بھی انصاف ہونا ہے. میرے اپنے قریبی دا آ جائے تا بھی ہونا ہے. ابو بکر یا اپنا گواہ پیش کر یا اپنا رخسارہ پیش کر تماچا کھان واسطے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جو اینی گل کہی رب دی غیرت جوش وچ آ گئی.
اللہ پاک نے جبریل امین نو بھیج دیتا ہے. اے جبریل امین آ گئے, السلام علیکم یا رسول اللہ, اللہ دے محبوب رب دا سلام قبول کرو. رب ذوالجلال نے فرما دیتا ہے, فرمایا کہ اگر زمین دے اوتے میرے ابو بکر دا گواہ کوئی نہیں, میں عرش تو گواہی دینا ہے کہ انہاں ظالم الفاظ کہے نے. ابو بکر سچا ہے, ابو بکر سچا ہے, سب کو رضی اللہ عنہ. اللہ پاک دا قرآن آ گیا ہے, رب ذوالجلال کی فرماندے نے لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء. اللہ کریم فرماندے نے سونیا جے زمین دے اوتے میرے ابو بکر دا گواہ کوئی نہیں تے اسی عرش تو گواہی دینے میرا ابو بکر صدیق سچا ہے. جو ابو بکر صدیق نے بات کہی ہے نا کہ نہ زبان تو کیا ہے, تے فرمایا اے پاویں منن یا نام منن عرش والے رب نے آپ سنیا ہے. اللہ پاک نے گواہیاں دے دیتی ہیں. ایک اور پروانہ ہے سیدنا عمر فاروق, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عدالت کے اندر فیصلہ ہویا ہے. ایک نام دا مسلمان ہے, ایک یہودی ہے, یہودی دے حق وچ فیصلہ کر دیتا ہے میرے نبی پاک نے فیصلہ کر دیتا ہے. ہن جناب یہ آگے تے یا منافق سی نا, انہیں آکھیا پہ نہیں میں تے نہ ہن عمر دی عدالت وچ کیس لے کے جانا ہے, کیونکہ وہ بڑے سخت نے یہودیاں دے خلاف دے. تے اے جناب آ گیا ہے, اے منافق بڑی چرب زبانی دے نال اپنا موقع بیان کردا جا رہا ہے. تے یہودی چپ کر کے کھلوتا ہے. سیدنا عمر فاروق فرماندے نے بھئی تو بھئی خاموش ہے, تو بھی دس اپنے دفاع وچ کوئی گل کر. انہیں آکھیا جی میں کچھ بھی نہیں کرنا, میں صرف اینا ہی دسنا چاہنا کہ یہ فیصلہ میرے حق وچ سپریم کورٹ جناب محمد رسول اللہ نے کر دیتا ہے. اے نظر ثانی واسطے تواڈے کول آیا ہے. تے جناب عمر فاروق فرماندے نے ذرا ٹھہرو میں ہنے فیصلہ کرنا ہے. آپ اندر گئے, میان وچوں تلوار نکالی, او دی گردن اڑا دیتی تے کی فرمایا ھذا قضائی لمن لم یرضى بقضاء رسول اللہ صلی اللہ علیہ وسلم. او دنیا دے لوگو سن لو, اج عمر نے فیصلہ کیتا ہے آئندہ بھی جب تک میری جسم دے اندر جان ہے, اگر میرے نبی دے فیصلے نو کوئی نہ منے, عمر دی زبان فیصلہ نہیں کرے گی, عمر دی تلوار فیصلہ کرے گی. بندے دی گردن اتار دیتی, کٹھے ہو کر کے آ گئے کہ دے کول میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عدالت دے اندر آ گئے. جی عمر نے بندہ مار دیتا ہے, اسی بندے دے بندہ ہی لینا ہے. اللہ فرمایا کوئی قصاص دی گل کر لو, کوئی دیت دی گل کر لو. فرمایا نا جی نا, بندے دے بندہ. میرے آقا علیہ الصلوۃ والسلام سوچی پہ گئے عرش والے اللہ, اے میرا او عمر ہے جنوں میں تیرے کار دا گلاف پکڑ کے آکھیا سی کہ اے عرش والے اللہ مینوں شام دا بیٹا عمر دے دے یا خطاب دا بیٹا عمر دے دے. تیرے کولوں منگ کے لیا, سارے مرید بن کے آئے تے میرا عمر مراد بن کے آیا. تے اج جا رہا ہے دیت دی اندر, قصاص دی اندر. عرش والے رب نے فرمایا ٹھہرو جبریل, لبیک یا رب جلیل. فرمایا جلدی کر میرے نبی دے کول جا کے پہنچ جا. فرمایا تسی فیصلہ نہیں کرنا, عرش والا آپ ہی فیصلہ کرے گا. ہن جناب فیصلہ کی آ رہا ہے, فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. پھر کہو سبحان اللہ. بل آ گیا تے دے دیں گے, کہو سبحان اللہ. اللہ پاک نے دیکھو قرآن پاک نے قسمہ کھا دیا رب ذوالجلال نے. فرمایا والسماء والطارق وما ادراک ما الطارق, کہ اللہ پاک نے فرمایا اذا الشمس كورت واذا النجوم انقدرت. پھر کتے مقام تے رب ذوالجلال نے قسمہ کھا دیا والتین والزیتون وطور سینین وهذا البلد الامیر. کتے اللہ پاک نے کس انداز دے اندر قسمہ کھا دیا, لیکن ایتھے اللہ پاک نے اپنی قسم کھا دی. کی کھا دی؟
اپنی قسم اللہ پاک اللہ جی تانوں کیڑی لوڑ سی اپنی ذات دی قسم کھان دی؟ فرمایا مسئلہ ہی بڑا اہم ہے، یہ میرے عمر دی زندگی دا مسئلہ، میرے عمر دی تابعداری دا مسئلہ اور اسلام دی غیرت دا مسئلہ۔ رب ذوالجلال نے فرمایا فلا وربک لا یؤمنون، فرمایا میں اللہ اپنی ذات دی قسم کھا کے آنا ہے کہ وہ بندہ مومن ہو ہی نہیں سکتا۔ لوگوں سن لو، جو میرے عمر نے زمین تے فیصلہ کیتا عرش والے رب دا بھی اوہی فیصلہ ہے۔ اللہ اکبر میرے بھائیو، اے صحابہ اکرام نے انہاں دے ایمان نو اللہ پاک نے کسوٹی دے طور تے پیش کیتا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، کہ اے جے ایمان اگر تہاڈا بڑھاونا چاہندے ایمان تے پھر کسوٹی دے اوتے پرکھو، جے میں صحابہ دا ایمان ہے اس طرح دا ایمان تہاڈا ہو جائے تے پھر اللہ میں خود ضمانت دے فَقَدْ اهْتَدَوْا، تو یہ سارے ہدایت یافتہ ہو جاؤ گے انشاءاللہ الرحمن۔ اگلے خطبے دے اندر تہاڈے سامنے ہجرت دا واقعہ آئے گا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم مکہ و مدینے کس طرح ہجرت آپ نے فرمائی، اور جناب صدیق اکبر آپ دے رفیق سفر بنے، نالے عظمت صدیق بھی سننا، نالے سیرت دے کچھ باتاں تہاڈے سامنے آن گیاں۔ اللہ تو دعا ہے اللہ نیک عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔